بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھن والے تمام بھین بھائیاں نوں میرا سلام۔ بھین بھائیو، کداں تسیں سارے جنے؟ ٹھیک او، خوش او، راضی او؟ تے بھین بھائیو، راتی گھر نوں میں پہلے فرش نوں دھو لیا سیگا راتی۔ اج سویرے اٹھ کے اس وقت تے میں کوئی صفائی نہیں کیتی۔ راتی پہلے میں ذلیل ہو کے جدوں آئی، فیر مینوں گندگی توں سخت نفرت آ۔ جتھے صفائی اوتھے فرشتے وی آندے آ۔ تے صفائی کر لئی سی، فرش دھو لیا سیگا۔ آہ دیکھو، ہن سارا صاف ہی آ، ایہہ سارا صاف ہی آ۔ آہ دیکھ لو، تہاڈے سامنے سارے گھر دی صفائی کیتی ہوئی آ۔ تے بھین بھائیو، کی بھلا جو صفائی کیتی، اس توں بعد میں تپڑی لے کے سارے پاسے ماری آ۔ دیکھو، صفائی نظر آ رہی نا؟ ہن کی کرنا وا؟ پرندیاں نوں پانی پا دیواں۔ دن واہوا ہی چڑھ گیا تے میری اکھ ہی لگ گئی سی۔ دھپ وی چڑھدی آن ڈئی، سورج وی چڑھدا آن ڈیا۔ ماجی باجی، ماڑا سائیڈ تے ہو۔ تے باجی کسٹمر آئے آ میرے کول کپڑے سوانے، اس وقت ہی آ گئے، میری اکھ کھل گئی۔ لو جی بھین بھائیو۔ اوہناں دے کپڑے سینے آ۔ اوہ کہندے میں کولے بہہ جانی، نالے جاچ سکھ لینی۔ میں کہیا سکھ لو، جاچ سکھو، میں منع کیوں کیتا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دانا وی پایا ہویا وا۔ واہوا ٹائم ہو گیا سویر دا، میں اٹھی نہیں۔ دروازہ تھڑ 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 کھڑکن ڈیا۔ میں کہیا کی ہویا، خیر ہووے سہی، اینے اس وقت تے کیہڑا آ گیا؟ تے باجی کہندی، باجی میں جاچ وی سکھنی آ۔ میں کہیا چل توں سکھ لے، چل تینوں آجو تے اچھی گل آ۔ دیکھو جی، گھر دی ساری صفائی آ، کھلارا کھلورا میں چک لیا سی، ہن صاف آ، ایدھروں وی صاف آ، اودھروں وی صاف آ۔ تے ہن گھٹ چاہ بنانی، چاہ بنا کے تے بھین بھائیو مشین تے بہنی۔ چاہ دھری آ، ہن ایہہ بنا لینی آ۔ چینی پا لئی، پتی پا لئی، گیس وی اجڑن والی آ۔ تے فٹافٹ میں کہیا چاہ دھر لواں بھین بھائیو۔ اچھا جی بھین بھائیو، چاہ نوں آ گیا ابالا، ایہہ پک جاوے۔ ایہہ پانی دے وچ پتا کیوں میں ددھ پا کے چاہ پینی، مینوں صحیح لگدی آ۔ اج ددھ خالص وی نہیں ہوندا اج کل تاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، کتے تسیں میرے ددھ دا ڈبا نہ دیکھ لو، اچا کر لیا میں۔ بھین بھائیو، کی کریے، کی کریے، کھلا ددھ مہنگا بہت آ، تے اس کر کے میں ڈبے والے ددھ دی چاہ پی لینی آ۔ ویسے وی کھلا ددھ جیہڑا نا، اوہ کیہڑا خالص آندا وا، تے میں آہ یوز کردی آں بہتا۔ پہلے اوہ دوسرا ہوندا سیگا، فیر آہ، ایہہ وی ہن مہنگا ہو گیا، ایہہ وی گھٹ نہیں، ایہہ وی 50 روپیاں دا۔ دسو غریب انسان کدھر جاوے، کتھے جا کے اپنا مرے، کتھے اپنا سیاپا کرے انسان غریب۔ چاہ پکدی اے تے فیر بہہ کے پینی آں۔ پی لئی آ تے ہن جانے آں کسٹمر ول۔ پیسیاں دا وی آ تے کپڑیاں دا وی آ، دیکھدے آں کی بندا وا۔ تے اگیوں باہروں رکشہ لوں گی، رکشہ لے کے فیر اپنے بھین بھائیاں نوں دکھاؤں گی، سپیشل رکشے تے جانا وا۔ تے ملدے آں باہروں رکشہ لے کے، فیر ویڈیو آن کردے آں۔ رکشہ لے کے گئی سی بھین بھائیو، کسٹمر باجی گھر نہیں سی ہے۔ بچی کہندی، مما تاں چلے گئے بازار، تسیں انتظار کر لو۔ میں کہیا، نہیں، مینوں کم آ۔ ہن میں گھر آ رہی واپس، تے گھر جا کے چھلی لے کے جا رہی آں، ایہہ کھاؤں گی۔ لو جی، گھر آ گئی تے میں کہیا اپنی مما نوں کہہ رہی، ہن باجی جیہڑی آئی سی نا درزن، ہن تہاڈی سلائی دے وچوں پیسے کٹوں گی میں، جیہڑا میرا کرایہ لوایا وا۔ مینوں فون کر کے تے آپ توں ادھڑ گئی ایں کسے پاسے۔ میرے پیسے کیہڑا درختاں نال لگے، ہن میں وچوں کٹوں گی۔ تے ایتھے بھین بھائیو چھلی کھانی اے تے آیو۔ سو بسم اللہ، پر چھلی کھا کے چینل نوں سبسکرائب کر دیو۔ میں تھکی آں، پیر دھوتے آ، ہوا دیکھو چلدی پئی۔ دو چھلیاں، اک شاگرد واسطے، اک میرے واسطے، اوہنوں وی دینی آ۔ انج چنگا نہیں لگدا بندہ۔ گھر دی ساری صفائی سویرے ہی کیتی ہوئی سی۔ پکھا ہن چھت والا چلاندی آں، دوجا گھٹ ودھ ہی چلاندی آں۔ اچھا جی بھین بھائی، چھلی چھلی کھا کے میں ہن ویہلی ہوئی آں۔ باہر ہویا موسم بڑا ہی سہانا، اوہ اپنے بھین بھائیاں نوں دکھاؤنی آں۔ تے مینہ دا بدل ہویا ہویا دکھاؤنی آں باہر جا کے چارپائی وچھا کے۔ لو جی، چیک کرو، پرندے ویکھو، چیلاں وی وچ تے وچ ہی کاں، مکس ہی آ۔ دیکھو کنی چیل آ۔ ایہناں نوں وی اللہ تعالیٰ دے رہیا رزق، ایہہ وی کتوں کھا رہیاں۔ تے اج رات دی دعوت باہر ہوئے گی جنک فوڈ دی، اوہ وی تہانوں میں اج دکھاؤں گی، باہروں ہی کھانا کھانا۔ تے اج باہروں کھانے آں کوئی شوارما برگر، دل کردا وا۔ میں تے باجی کسٹمر، اسیں جا رہے باہر۔ باجی کسٹمر کہندے، آئیے باجی، ترے آؤ، ترے آؤ، ترے آؤ کوئی۔ تے اسیں باہروں اج میں باجی تہانوں کھوانی۔ میں کہیا چل صحیح اے، چوپڑیاں تے نالے دو دو۔ ہن بھین بھائیو اسیں چلے آں باہر۔ تے اج باہروں ہی ساڈی جیہڑی اے نا دعوت ہوئے گی شوارما برگر دی نا، اوہ سانوں باہر ہی کجھ لیا کے کھاواں گے، چسکا لاواں گے۔ ہر ویلے کی بجھے بجھے رہنا کہ نہیں صحیح۔ تے جانے آں، تہانوں اوتھے ریڑھی تے جا کے فیر دکھانے آں۔ چلو چلو، تسیں چڑھ جاؤ، چلو میں آنی۔ جا جاؤ، لنگھ جاؤ۔ تے بھین بھائیو، آہ دیکھو، کم ہجے کراؤن والا پیا پیسے دے دکھوں۔ آہ ہجے ٹاپا ایتھے ہی پیا وا۔ تے ایہدے تے رکھنا، مینہ آئے، ہنیری آئے تے اوہدے توں خطرہ، کیونکہ اتے چھت ہے نہیں گی۔ تے شوارما برگر لیاندا وا، اوہ کھانا وا اج۔ دیکھ تاں تسیں لیا ہی سیگا روڈ تے کداں ٹریفک آ، ہر کوئی کاہلا، کہندا میں لنگھ جاں، میں لنگھ جاں۔ سکون تاں کسے چ ہے نہیں۔ تے بہرحال، ہائے ہائے، اج دا چسکا لاواں گے۔ موسم دیکھو تسیں، چند دیکھو، الحمدللہ موسم بہتر ہو گیا۔ باجی تسیں پاؤ، میں آؤنی آں۔ تے موسم بھین بھائیو بہتر ہو گیا وا۔ ہائے، پہلے میں ایتھے ساہ لینا۔ تے موسم بھین بھائیو بہتر ہو گیا وا، موسم جیہڑا نا شکر الحمدللہ بہتر ہو گیا۔ ایہہ گل میں کتے تن چار واری کہہ چکی آں۔ تے ہن میں شوارما برگر کھاؤں گی بھین بھائیو۔ تارے تہانوں نظر آندے تے ٹھیک آ، نہیں نظر آندے تے رات نوں ادھی ٹائم، ادھی رات نوں ایتھے تارے ہی تارے ہوندے۔ شہر آ نا، گرد و غبار جیہدی وجہ توں تارے نظر نہیں آندے ہیگے۔ تے اج ہانڈی روٹی پکائی سی، ایہہ تاں کھان نوں دل ہی نہیں کیتا ہیگا۔ اج شوارما برگر باجی نے مینوں آفر کرائی، میں تہانوں کرا دینی آں۔ تے اج دی دیہاڑی وی نہیں لگی۔ تے چلو کوئی نہیں، ہر انسان اپنی قسمت دا کھاندا۔ میں ایتھے اپنی ویڈیو دا اینڈ کروں گی۔ شوارما برگر کھاواں گے، ہن بالکل وی انتظار نہیں ہو رہیا۔ تے اپنا خیال رکھیو، ملاں گے اگلی ویڈیو چ۔ بھین بھائیو، میرے چینل نوں ضرور سبسکرائب کریو تے مینوں دسیو میری ویڈیو کداں دی ہوندی۔ ملاں گے اگلی ویڈیو چ، اللہ دے حوالے۔ تے گھنٹی دے بٹن نوں ضرور نپیو، چنگا؟ اچھا جی، اللہ دے حوالے۔